ہوئی صبح تے کوفے دی اک جشن، تے پانی اک چشمے لین آوندی اے۔ تے چشمے وچ چمکے چشمہ نور والا، تے جلوہ ویکھ دلیل دڑاوندی اے۔ Please subscribe my channel. آس پاس تے خوشبو بہار رنگت، تے پئی مغز دل وچ سدھاوندی اے۔ تے عکس پیا معصومہ دا نظر آؤندیا، تے طرف رکھ جد نظر ٹھوٹھاوندی اے۔ تے چھوٹی عمر دے دو چن، دولہا دو لال عربیا، تے ویکھ ویکھ صدقڑے جاوندی اے۔ تے ادموں چک کلاوڑا مار جشنا، تے گھٹ گھٹ کلیجڑے لاوندی اے۔ تے لے آئی نال پیار تائیں لا انگلیا، تے جامے وچ نہ مول سماوندی اے۔ تے دوویں شیشے نورانی سبحان اللہ، تے اپنی مالکہ دے کول لیاوندی اے۔ تے بچے مسلم شہید دے ہین تیا، تے جان جندڑی گول گماوندی اے۔ تے روٹی پانی دے نال رجا کے تیا، تے وکھری کوٹھڑی وچ سلاوندی اے۔ تے آ گئی نیند مسکین آرام کردے، تے قسمت آخری ساز وجاوندی اے۔ تے ہن رات دی رات مہمان دیواں، تے سر تے گھڑی تقدیر بلاوندی اے۔ تے بی بی جاگدی سی ادھی رات ویلے، تے حارث نام خاوند گھریں آوندا اے۔ تے بی بی کہیا، کیوں اتنی اوئے دیر لائی آ؟ تے اگے بول مرتند سناوندا اے۔ تے بچے مسلم دے ہویا فرار کدھر آ، تے کوئی پتہ نہ سار بتاوندا اے۔ تے دور دور تک رہے تلاش کردیا، تے نہیں لبھدے، جوش جلاوندے نیں۔ تے گزر گئی ڈھونڈدیاں ہوئے رات ادھی، تے کیتی پتہ اچی نیویں تھاں دیاں۔ تے جے کر ملن تے ملیو نام کافی، تے دائم ملے نہ دل گھبراوندا اے۔ تے دسو کیوں مسکیناں دے ہو مگر لگیا، نبی علی دے او تے لال دوویں۔ تے خاندان رسالت دے نقش انورا، تے پاک باز دے پاک جمال دوویں۔ او پردیسی معصوم یتیم بے کسا، تے دکھی حال تائیں او بہت بے حال دوویں۔ تے اس باپ دا بھی گیا اٹھ سایہ، تے گھروں آئے جس دے نال دوویں۔ تے انگ ساگ نہ انہاں دا کوئی ایتھے آئے۔ تے دسو کی کرسو ویکھ بھلا بال دوویں۔ تے دو تصویراں نیں مسلم دے شیر دیاں، تے دین نبی رسول دی آل دوویں۔ تے تینوں ککھ نہ پتہ ہے، کمبخت آکھیا، تے لبھ گئے تے پتہ بتاو سنگاں۔ تے سر کڈھ کے دوواں دے نال خنجر، تے پیش ابن زیاد ٹکاو سنگاں۔ Please subscribe my channel. تے سلطنت تائیں ملے گی او سند نالے آ، تے تکمہ نیک نامی نالے پاو سنگاں۔ تے ساری عمر گھر بیٹھ کے تے آ، تے کھاو سنگاں، وافر مال خزانے لٹاو سنگاں۔ او کدی آکھدا محل بناو سنگاں، تے کدی آکھدا باغ لگاو سنگاں۔ تے دنیا بیٹھے گی پکڑ کے قدم میرے آ، تے وڈا راٹھ رئیس سداو سنگاں۔ Please subscribe my channel. ایویں سو گیا بک بکا کردا، تے گھوڑے فیل تے شتر دوڑاو سنگاں۔ ایہہ تے نہیں اوئے پتہ مرتد نوں ظلم کر کے آ، تے سدھا تیر دائم دوزخ جاو سنگاں۔ Please subscribe my channel. تے وڈے بھائی دی اکھ کھلی تے ابراہیم نوں پکڑ جگاوندے نیں۔ تے جاگ جاگ ویرن، آیا سفر جنت، تے نالے رووندا نیر وگاوندا اے۔ Please subscribe my channel. تے اندر خواب رسول کریم آئے آ، تے حضرت علی تے فاطمہ وی آوندے نیں۔ تے ساڈے ابا جی مسلم وی نال آئے آ، تے نبی پاک پئے انہاں نوں فرماوندے نیں۔ تے اک دوجے دا چمکے منہ متھا، تے کدی نیناں دے وچ نین ملاوندے نیں۔ تے اچن چیت حارث موجی اوئے جاگ اٹھیا، ایہہ کون پئے شور مچاوندے نیں؟ Please subscribe my channel. تے اسیں مسلم دے بچے ہاں لاوارث اوئے، تے سچ ہاشمی جو بول بسناوندے نیں۔ تے خونِ غرق ہو گیا تیار موجی اوئے، تے دائم ویکھ بال مسکین گھبراوندے نیں۔ Please subscribe my channel. تے نازک تے نرم رخساریاں پیاریاں تے آ، تے پتھر دل تماچڑے ماردا اے۔ تے سیجوں کھینچ گھسیٹیا وچ ویہڑے او، تے کردا خوف نہ رب قہار دا اے۔ Please subscribe my channel. تے بی بی نیک سر قدماں تے رہی دھردی اے، تے ظالم ظلم تائیں ہتھ نہ ہاردا اے۔ تے پکڑ کھینچدا ہے عنبرین زلفیں، تے سخت دل حارث اے ستمگر دا۔ Please subscribe my channel. ایہہ کی کرن بے دردا، کاہنوں عرشی قافلہ پیا پکاردا اے۔ ایہہ کی کرن لگا بے دیدا، کار لگا عرشی قافلہ پیا پکاردا۔ تے کھادا لرزلا بستیاں ہستیاں نے او، تے سینہ کمب گیا جنگل بار دا۔ Please subscribe my channel. تے تارا صبح دا زارا تے، تے لٹک رہیا کوئی دم بے قرار دا اے۔ تے اندر جلدیاں مچھیاں جل گئیاں، تے لہراں قلزم آتشیں ماردا اے۔ Please subscribe my channel. تے قطرے شبنم دے باد صبا دیڑے، تے ہائے ہائے او نالہ گلشن یار دا۔ تے شاخاں پتیاں پتے تے روندے گل و گل و گلبل، تے کالا منہ اوئے سیاہ مکار دا۔ Please subscribe my channel. تے اک آکھدا ہے مینوں مار پہلے آ، تے دوجا بولدا اے سخن پیار دا۔ تے اڑیا اوہنوں چھڈ تے مار مینوں ویر، تے ویر ویراں توں اوئے جند واردا۔ Please subscribe my channel. تے آہ او بے دوس مظلوموں تے، تے ظلم ایڈا مشکاں بن مرتد او کھلاردا۔ آہ او بے دوس مظلوماں تے اوئے، تے ظلم ایڈا مشکاں بن مرتد کھلاردا۔ تے وہندے وگے ندی فرات دے لیا لے اوڑک۔ تے ندی فرات تے لے گیا اوڑکاں، تے سر مار تلوار اتاردا۔ تے دوہاں ویراں ہند گل گوکڑی پائی ہوئی اے، تے سی عالمان جبریل اوئے پکاردا۔ تے لاشے وچ فرات دے روڑھ سٹیا، تے ڈیرہ دوزخیں ایسے اوئے بدکار دا۔ تے تحفہ ابن زید دے پیش دھریا، تے خاطر دولتاں رب وساردا اے۔ تے مویا کتے دی موت مردود دائم، تے نرگس اندر لقمہ ہویا نار دا۔ Please subscribe my